جناب ملک علی عباس علوی صاحب شبیہ ذوالجناح برآمد کروان گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ بلند کر کے علی ولی اللہ، نعرہ حیدری، ذاکر اہل بیت جناب افضال حسین جعفری صاحب۔ دعائے بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب نادے علی مظہر العجائب تجدہ اللہ فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ یا اللہ بے نبوت کا یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بے ولایت کا یا علیو یا علیو یا علی یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق آخی الحسین علیہ السلام یا سیدتی یا مولتی یا فاطمہ زہراء سلام اللہ علیہا اغیثینی بحق ابو الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد، درود بر محمد و آل محمد۔ بیماراں دی شفا واسطے با آواز بلند صلوات علیہ۔ اپنے اپنے مرحومین نو ذہن وچ رکھ کے انہاں دی بلندی درجات واسطے با آواز بلند صلوات۔ نعرہ تکبیر، علی دے خالق دا نام بلند ہے، سارے بلند آواز نال چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت، بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت، با آواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سونی صلوات۔ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، خصوصاً علی بالقاسم محمد المصطفیٰ، و اہل بیتہ طیبین طاہرین الشرفاء، اما بعد، قال سبحانہ وتعالی فی کتابہ المجید
بسم اللہ الرحمن الرحیم انی جاعلک للناس اماما سونی صلوات. مالک ساڈی ساریاں دی اس عبادت نو اپنے دربار وچ قبول فرماوے. سوائے غم حسنین علیہ السلام دے مالک دنیا دا کوئی غم نہ دے. تسی جتنے قدم ٹر گئے ہو ہر قدم تے پاک مصطفیٰ دی پاک دی توانو اس دا عظیم اجر عطا کرے. بانیان مجلس دے رزق اولاد خیر و برکت عطا ہو. ایک واری جڑے بیٹھے ہو کوشش نال اتفاق نال اچھی آواز نال خاندان تطہیر تے بلند صلوات. ہاں جناب توجہ ہے میرے پاس ہے. وسیلہ گفتگو قرآن پاک دی میں جیڑی چھوٹی جی آیت تلاوت کی تھی ہے. اس آیت وچ اللہ نے کسے دی امامت دا اعلان کیتا ہے. اللہ تانوں سلامت رکھے. پہلے جملہ جناب دی نظر کرن لگا اے دا مطلب ہے بھی امام اللہ بناندا ہے بندہ کسے نو امام نہیں بناندا. تواڈے ہاتھ سلامت ہون. یہ کون ہستی ہے کہ جس دی امامت دا اعلان اللہ کر رہے ہیں؟ اس ہستی دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام. حضرت ابراہیم علیہ السلام نبی بھی سن، معمار کعبہ بھی سن، جد انبیاء بھی سن، صاحب امت بھی سن. ایک گل میں کچھ چہریاں واسطے کرن لگا. دور نزدیک جڑے بیٹھے ہو حضرت ابراہیم علیہ السلام درود وچ بھی شامل آئے جنہاں نوں سمجھ آئی ہے میری گل دی. سارے بولے آجے بھائی. شیعہ سنی رل کے واجب دی نیت نال نماز درود پڑھتے نے اللہم صلی علی محمد و آل محمد کما صلیت علی ابراہیم و آل ابراہیم. بندہ رولا مکائے نہ ضد نہ کرے تے قسم قرآن دی صراط مستقیم نظر آ جاندا ہے. جیڑا مولوی مسجد وچ نماز وچ واجب دی نیت نال درود پڑھ کے تے باہر نکلے تے بندہ پیار محبت اد نال پوچھے بھئی اے آل ابراہیم کون نے تو کیویں آنا عمران کلمہ نہیں پڑھیا. آئے ہائے آئے ہائے اوہو. تسی ناراض بیٹھے ہو میرے نال؟ ہاں ایک ایک قدم اگے ہو جو. ہاں بیٹھے بیٹھے ایک ایک قدم اگے ہو جو. جی بسم اللہ. چلو جی میں نتیجہ دینا ہے. میری کسے نال ضد کوئی نہیں بھئی میں شہر دے ذاکراں چو ساریاں تو چھوٹا ذاکر ہاں. آتے کلے ہی ہونا. میرے بعد خالی جگہ نہیں ہوئے گی. نہ کوئی جبرا والا جائے گا نہ کوئی جیتے والا جائے گا. توجہ ہے میرے پاس؟
حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نبی بھی سن، جد انبیاء بھی سن، درود وچ بھی شامل ہیں، صاحب امت بھی ہیں، تے پھر پہ آندے نے کہ میرا اللہ مینوں امام بھی بنا دے۔ جنوں سمجھ آئی ہے میری گل دی؟ کی بنا دے؟ چلو جڑے بندے اجے بھی میرے نال نہیں بول سکے وہ منت کر دے نا بھی وہ بول کے دس دیو بھی تساں اج توڑی کوئی بندہ انج دا ویکھیا ہے بھی جیڑا پہلو تحصیلدار لگا ہوئے تے پھر دعا منگ کے پہ آکھے بھی میرا اللہ مینوں پٹواری لا دے؟ او بول چھڑو۔ کوئی ایسا بندہ بابا جی ہے کہ پہلو تحصیلدار ہوئے تے پھر آکھے بھی مینوں پٹواری لا جائے؟ اللہ جانے کیویں تسی سمجھو گے۔ حضرت ابراہیم علیہ السلام جد انبیاء بھی سن، معمار کعبہ بھی سن، نبی بھی سن، درود وچ بھی شامل ہیں، تے پھر دعا منگ کے پہ آندے نے کہ میرا اللہ مینوں امام بھی بنا دے۔ پتہ لگا امامت کوئی اودے ہی ایڈا وڈا ہے جدی خاص جد انبیاء بھی کیتی ہے۔ تہاڈا ہاتھ سلامت ہوئے جی۔ بسم اللہ گزنفر، بسم اللہ سارے بولو، ہاتھ آگے بولو، حیدر۔ امامت کوئی او ہی ایڈا وڈا ہے جدی خاص جدے بولو انبیاء بھی کیتی ہے۔ گئے گزرے دور وچ رولا مکانا چاہیے تے بندیاں دے ذہن وچ بندیاں نے کچھ چیزاں پا دتیاں نے بھی امام نبی نالوں چھوٹا ہوندا ہے۔ امام نبی نالوں چھوٹا ہوندا ہے۔ قسم قرآن دی پرویز مشرف دے دور تو لائے گئے تے ہن توڑی تے اس جملے دی سمجھ آ جانی چاہیے جسوں اس ناظم تے نائب ناظم بنائے نے۔ بھئی جتنا ناظم پڑھیا ہوئے نا اتنا ہی بولو نائب ناظم پڑھیا ہوئے۔ ایک گل میں بریک جی کرن لگا تے تواڈے ایمان دی ضیافت واسطے کرن لگا بھی جس لے ناظم موجود نہ ہوئے سارے اختیار نائب کو لوندے نے۔ جنہاں نو سمجھ آئی ہے انہاں نو سلام ہے۔ اور یاد رکھیا جے امام نبی نالوں چھوٹا نہیں ہوندا، امام وارث انبیاء ہوندا ہے۔ سلام ہے توانو۔ ایک نبی دا وارث نہیں، سارے انبیاء دا وارث۔ اپنے دعوے دی دلیل دے دیاں جی۔ اتروں بندیاں رل کے صلاح کی تھی، جناب موسیٰ دی امت دا ایک بندہ، جناب عیسیٰ دی امت دا ایک بندہ، جناب داؤد دی امت دا ایک بندہ۔ انہاں کیا بھی ایسا اپنی کتاباں پڑھے ہے بھی جیڑا نبی دا وارث ہوئے گا وہ نبی آلے کم کرے گا۔ تھوڑی سمجھ نو سلام ہے۔ نبی آلے کم کرے گا۔ تے آؤ نا ذرا چلیے مدینے، ایک وارث بن کے بیٹھا ہے۔ تھوڑی سماعت نو سلام ہے۔ تے جے وہ نبی والے کم کر لے تے پھر نبی دا وارث ہے، تے جے نہ کر سکے تے پھر وارث۔ اتراوے صلاح کر کے مدینے آ گئے، دربار چ نہ آ کے سلام کیتا۔ سلام دے جواب دے بعد انہاں پوچھیا جی تسی نبی دے وارث ہو؟ ریاکاری کیتی کوئی نہیں، خوشامد کیتی کوئی نہیں، بہن بھی راواں دا ترلا کیتا ہے۔ او آ جملے دے بعد فیصلہ ہو جائے گا بھی کتنے بندیاں نو میں ایمان نو روح نو ایمان دی غذا دے سکیا ماں۔ ساون جی جس لئے پوچھے نا بھی تسی نبی دے وارث ہو تے اس ہس کے آکھیا وارث نہیں تے ایویں رشتہ داری کیتی ہوئی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے
वारस हाँ। उस आख्या जी मैं मूसा दी उम्मत दा, ईसा दी उम्मत दा है और दाऊद दी उम्मत दा। ते असां अपनियां किताबां च पढ़िया है कि जेड़ा नबी दा वारस होएगा ना वो नबी वाले काम करेगा। ये मूसा दी उम्मत दा बंदा अगे वधिया, ऐसा आख्या जी मेरा नबी मूसा आसा सड़दा सी ते सब बना देंदा सी, ते जे तुसी नबी दे वारस हो ते आ कोई छोटी जी सोटी सट के आ सानू कोई निक्का जी आई बना के विखा दियो, वो मेरा परेशान मजमा जेड़ा बंदा अगे ही उस शायद तो डरिया होया होवे। ओए होए ते ओनू बनानी पै जाए ते कम ते औखा है ना। उस आख्या वो एक ही सवाल है, सप बनाओ ते ऐ बनाओ ते आओ बनाओ, कोई कम की गल आउंदी है ते करो। ये झिड़क लैके जिसले त्रैवे दरबार चो निकले ने ना, बेटा वेख मेरे पास है मजलस हुसैन च हजरत अब्बास का पारा होंदा एन जिसले निकले ने ना त्रैवे दरबार चो, इथों जिगर पड़दा है, तारीख का जुमला है मगर जिगर फड़दा है। गल करन लगे हाँ दरबार दे बाहर आके ना ते एक दूसरे इन्हों इन्ना आख्या आओ चलिए जियो जिया ए वे। होए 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 वो जी नबी होएगा। ते जिसले इन्ना आपस च गल की है ना, शेख साहब वेख्या मेरे पास जेड़े लेना आपस च गल की है, अल्लाह जाने वो बुढ़ड़ा सुलेमान किथे पिया वेंदा है। हुण अपने मियार ते बोले हो, हुण हाथ चा के बोलो पूरी ताकत नाल हैदरी। आओ उथों दौड़ के आया है, इन्हां दी कंड पिछों आके आदो कियो जी गल पे कर दे हो, वो जरूरी नहीं वारस कुर्सियां ते होण। ओए होए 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 आओ मैं तुहानू ओदे हकीकी वारस को ले चला। पढ़े लिखे बंदे जानते ने भी उथे आ गए जिथे बाग तुहाडा और मेरा मुर्शद अली मौजूद सी। इन्हें आके सलाम किया, मेरे मालिक ने सलाम का जवाब दे के फरमाया भुखे होवो ते खाना दिया, तेरी करीमी तो सदके जावा। भुखे होवो ते खाना, उन्हें आख्या जी नहीं जी असी तो बड़े ही रज के आए जी। आओ दरबार चों मेरे मालिक फरमाया मैनू सुझाणो मैं ओ नहीं मैं अली हाँ। थोड़े पुत्रां दी जिंदगी होवे जी। मैं एक बारी बोलो हाँ मैं अली हाँ। शेखपुरा है जुमला मैं देन लगा तो जुमले के बाद किन्नी को मैं दाद और दुआ लैनी है ये मैं बाद च फैसला करना है। उस वे वजहुल्ला दे चेहरे ते मुस्कुराहट आई ते मेरे मालिक मुस्कुरा के ना गुजनफर वेखी मेरे पासे ते इन्हां दे पासे वेख के ना मेरे मालिक फरमाया ओ मेरे घर दा पकिया होया हर कोई नहीं खा सकता, ये ते उन्हां नूं पुछो ना जिन्ना कदी नहीं खादा ते मंगण आ जांदे ने। होए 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 जिंदगी हो जाए जी, जिंदगी हो जाए जी। जी बिस्मिल्लाह करा, जी बिस्मिल्लाह करा। क्यों मेरे घर च पकान वाली एडी पाकीज़ा है, जिन्होंने समझ आई उन्होंने सलाम है। ओदे हत्थां दा ओदे हत्थां दा पकिया होया हर कोई नहीं खा सकता। ते मैं आख्या ना मैं ओ नहीं मैं अली हाँ। ते जे तुसा खाना होवे ना ते मैं अली पियाना, मैं तुहाडे घरां चों तुहाडे बीवियां दे हत्थां दा पकिया होया इसे वेले च खवावां। सारे बोले आजे
हैदरी। उन्हें आख्या जी खाना नहीं खाना, तवज्जो भाई, खाना। वो जनाबे मूसा दी उम्मत दा बंदा अगे वधिया। करामत मेरे पासे वेख यार, छोड़ दे उन्होंने, छोड़ दे। एक सलवात उठी आवाज नाल पढ़। हाँ जी तवज्जो करे अज, वक्त ना चला जाए। वो जनाबे मूसा दी उम्मत दा बंदा अगे वधिया। उस आख्या जी मैं मूसा दी उम्मत दा, ए ईसा दी उम्मत दा है, और दाऊद दी उम्मत दा है। असां अपनियां किताबां च पढ़िया है कि जिहड़ा नबी दा वारस होएगा ना, वो नबी वाले ही काम करेगा। ते मेरा नबी मूसा आसा सड़दा सी ते सब बना देंदा सी। ते जे तुसी नबी दे वारस हो ना, ते आ सोटा सट के सानू जरा सप ते बना के विखा दिओ। आ हुण तुसी कदमां ते खलो जाओ ना, ते कल इसले ते तुसी वाह वाह ते दाद देंदे रहोगे, मगर मेरे जुमले की कीमत नहीं बनेगी। मुहब्बत जो मिलेगा मैं मुहब्बत समझ के कबूल कर लांगा। जिक्र आले मुहम्मद हवाले दा ज़माना, 17 दा ज़माना, दौड़ मैं कोई नहीं जाना। ते आखो ते मैं दस देना, नाजुल बलागा है, चौथा खुतबा है। जेड़े ले मूसा दी उम्मत दे बंदे गल कीती है ना कि मेरा नबी मूसा आसा सट के ते सब बना देंदा सी, ते मेरे मालिक मुस्कुरा के फरमाया ओ तेरा नबी मूसा सोटा सट के सप ते बना बैठा आई, मगर डर गया आई तसलियां देन वाला ते मैं अली सा। हाय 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 हाय, ओहो सारे बोलो, हाथ जाके बोलो, ऊंची बोलो, हैदरी। बना बैठा आई मगर डर गया आई, तसलियां देन वाला मैं अली सा। पढ़े लिखे बंदे जानते ने भी मेरे मालिक ने वह बेलचा खेड़िया ते इंजो आसा सठिया, वो वड्डा सारा अजदहा बन गया। ते डरिया मूसा भी आई, ओए होए, ते डर ओदा उमती भी गया। ते मेरे मालिक फरमाया वो क्यों डरना है? उस आख्या जी डरा ना ते की करा, आ एडा वड्डा ते सप है। ते मेरे मालिक फरमाया वो तुम ही सुन लै ते अपनियां नस्लां च भी पहुंचा दई बई मासूम दी मौजूदगी भावें केडा भी जालम जानवर होवे उहदे साथी नूं तकलीफ नहीं देंदा ते डरन दा ते फायदा ही कोई नहीं। तुहाडे हत्थां दी खैर होवे जी। बिस्मिल्लाह जी, बिस्मिल्लाह। वो जनाबे मूसा दी उम्मत दे बंदे अलीयुन वलीउल्लाह ते कलमा पढ़िया, केडा खुश नसीब सी। वो जनाबे दाऊद दी उम्मत दा बंदा अगे वधिया। उस आख्या जी ये मूसा दी उम्मत दा आई, मैं दाऊद दी उम्मत ते मेरा नबी दाऊद लोहे नूं मोम करदा है। ते मेरे मालिक मुस्कुरा के फरमाया तेरा नबी लोहे नूं मोम करदा आई, मैं अली हां जिदे वास्ते अल्लाह अपने खजाने च लोहा भेजिया होया। उन्हां हत्थां नूं सलाम है जिन्हां नूं समझ आई है। हालांकि कुछ बंदियां जी बिस्मिल्लाह, कुछ बंदियां इत्थे गपला कीता है। बावे जैद शारी भी आ बैठे ने, वरना मैं छुपा जाना सी जुमला। कुछ बंदियां इत्थे गपला कीता है। उन्हें आख्या जी ये आसमान तो जेड़ा लोहा आया सी ना, ये तराजू सी। की सी? सारे बोलो हाँ। वो तरकड़ी अल्लाह इंसान बनाया ते अगले सलीम दिता है, ते कोई थोड़ा जिहा अकल तो कम लाए बई ये जेड़ा लोहा नाजल होया ना, ये होया जंगे ओहदे च। तेरे हत्थां दी खैर होवे। तो जरा कला बह के आप सोची तो सही भी उथे मुस्तफा जंग लड़न गए हैं या कोई जिनस तोलन गया है। सारे बंदियां नूं गल दी समझ नहीं आई। बई जंगे ओहदे तुहाडे और मेरे मुर्शद अली दी एक तलवार टेढ़ी हो गई, दूजी तीजी हत्ता के 9 तलवारी टेढ़ियां हो गई। ते मेरे मालिक फरमाया या रसूलुल्लाह तलवार टूट गई है।
कसम है पैदा करने वाले दी पढ़े लिखे बंदे जानते ने जिहड़ी पहली इस्लाम दी जंग हुई है ना जिहदा नाम है जंगे बदर रमजान च हुई है उहदे च बंदे भी थोड़े आए हथियार भी थोड़े आए ते एक सहाबी दी तलवार टुट गई तो उस आख्या या रसूल अल्लाह तलवार टुट गई है ते मुहम्मद ने जमीन तो लकड़ी चाई उस बंदे ते मैनू दुख लगेगा जेड़ा समझ के मेरा हक अदा नहीं करेगा जदन जमीन ते आई लकड़ी आई जदन मुहम्मद के हाथ च आई है तलवार बन गई है हाय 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 ते आज जिसले मेरे मुर्शद अली आख्या ना भी या रसूल अल्लाह तलवार टुट गई है आज मुस्तफा ने कोई लकड़ी नहीं चाहिए आज वो दोवे हाथ आसमान नाल वधा के ना ते नबियां दे नबी आसमान नाल वेख के फरमाया मेरा अल्लाह दीन तेरा है वीर मेरा है तुहाडी समाज तो सदके दीन तेरा है वीर मेरा है तलवार चाहिए आवाज कुदरत आई ते अगे आप मक्के मदीने जो बनवा के देंदा रहे मेरे को तो मंगी कदों है आ रोजे अजल तो मेरे खजाने च एक तलवार है कि जिसका नाम है जुल्फकार जिद मेरी कोई नहीं कि मैं अली नू देनी है मैनू तेरी कसम है आदम तो लैके एदे ताई मैनू इस ते चलान दा कोई नजर ही नजर नहीं आया हाय हाय तवज्जो है मेरे पास है ये तलवार ना एक बारी एक जंग तुहाडे और मेरे मुर्शद अली तो एक मद्दे मुकाबल ने मंग ली उसका मकसद है भी अगर अली तलवार नहीं देगा ना तो मैं आखांगा अली सखी नहीं ते जे अली तलवार दे देगा ते अली खाली हाथ हो जाएगा तो मैं इसे तलवार नाल अली दा सर कलम कर लांगा उस आख्या या अली तू सखी है तलवार चाहिए बंदे थोड़े समझे हो तू सखी है तलवार चाहिए मेरे मुर्शद ने अंज करके जमीन ते रखी बल्कि गुजन फरमा इंज आखा अबू तुराब ने तुराब ते रखी ते फरमाया बई आ पई आ ते चाल है वो झुकिया पूरी जवानी दा जोर लाया मगर तलवार चा के कद सीधा ना कर सकिया इंज पसीना साफ करके आख लगा यार ये वेखण ही तो छोटी जी है मगर चुकी नहीं पी जाती उसले यदुल्ला वाला हाथ वधा के ना ते मेरे मालिक फरमाया ओ बेहया अल्लाह ने अपने खजाने चो भेजी हुई है जुल्फकार नू चलान वास्ते हाथ भी तो हैदरे करार दा चाहिए ना हाय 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 जी बिस्मिल्लाह फरमाया मैं अली हां जिदे वास्ते अल्लाह अपने खजाने चो लोहा भेजिया होया वो मेरे मुर्शद ने बेलचे का फल इंज करके हथां दे रखिया ते वो इंज टुरिया भी जिवें रबड़ टुरदा है उस भी अली वलीउल्लाह ते कलमा पढ़िया वो अली वलीउल्लाह ते जिसले दोवे कलमा पढ़ गए ते तीसरे का मूड खराब हो गया उस आख्या भी आए तो त्रैवे कट्ठे सा ये अपनों अपने नबी का मौजदा वेंदे गए ने ते अली वलीउल्लाह ते कलमा पढ़ते गए ने मेरा तो इन्हें इंतजार ही नहीं किया आए भी कट्ठे आए उस आख्या कोई गल नहीं इन्हों के तो निके निके मौजदे सन ना ते मेरा वड्डा सारा मौजदा है मेरे मालिक फरमाया कि उस आख्या जी ये मूसा की उम्मत का है ये दाऊद की उम्मत का है ते मैं ते ईसा की उम्मत का ते मेरा नबी ईसा मुर्दे नूं ठोकर मार के आंदा ही कि उठ अल्लाह दे हुक्म नाल ते मुर्दा बोलो सारे बोलो
وہ زندہ ہو جاتا ہے. بابا جی مرشد علی دے ہاتھ چوں تقسیم کیتا ہویا لنگر کھادا ہے. صدق نال ذاکری امام حسین بادشاہ دی کیتی ہے. چٹی میری داڑھی ہے نہ میں فتوے دی پرواہ کیتی ہے. جملہ میں آکھنا ہے تو جملے دے بعد میں فیصلہ کرنا ہے بھی کتنے کو بندے میرے نال رلدے نے تے کتنے کو اعتراض کردے نے. مجلس لائیو جا رہی ہے. قسم پیدا کرن والے دی جڑے لے عیسیٰ دی امت دے بندے یہ گل کیتی ہے نا کہ میرا نبی عیسیٰ مردے نو ٹھوکر مار کے آندا ہے کہ اٹھ اللہ دے حکم نال. تے میرے مرشد علی ید اللہ علیہ ہاتھ ودا کے فرمایا میں کدی انج نہیں آکھیا. میں تے آنا اٹھ تینوں علی پہ آندا ہے. تواڈے ہتھاں نو سلام ہے. تواڈے ہتھاں نو سلام ہے. سارے بولو دوویں ہاتھ آ کے بولو حیدری. میرے دو عزیز ذرا سرگوشی کر لیں تو پھر میں اگلا جملہ پڑھنا. میں اس سطر نو انج کر کے پڑھنا جی. مرضی کسی اپنی کرنی ہے کہ کسی قبرستان ٹر کے تہاڈا اور میرا مرشد علی نہیں گئے. ہر بندے والی گل نہیں. جڑے سمجھو گے انہوں نے میں سلام کراں گا. باقی تے میں ناراض بھی نہیں ہوواں گا. بلکہ اوتھے ہی زمین تے ہاتھ رکھ کے نا ابو تراب نے تراب تے ہاتھ رکھ کے فرمایا مینوں سنجان میں علی ہاں. تے زمین چو ایک مردہ نکلیا تے جس کفن پایا ہویا تے جس دووے ہاتھ متھے تے رکھ کے نا اچھی آواز نال آکھیا السلام علیکہ یا علی ولی اللہ. ہائے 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 ہائے. اللہ دا علی ولی میرا سلام ہووی. تواڈی زبان وچ گل کرن لگا. تواڈی ضیافت واسطے کرن لگا. تواڈی زبان وچ کرن لگا. انہاں آکھیا جی یہ کون ہے؟ میرے مالک مسکرا کے فرمایا وہ کفن تو ہی ڈر گئے ہو انی گل تے پوچھ لو. ہائے ہائے. انہاں آکھیا جی تسی کون ہو؟ اس آکھیا انا سام بن نو. میں نو دا پتر سام ہاں. انہاں حیران ہو کے آکھیا جی تسی نو دے پتر سام ہو تے نو اینے ہزاراں سال پہلے علی اینے ہزاراں سال بعد ہے. تسی علی نو کیویں جاندے ہو؟ متھے تے ہاتھ رکھ کے تے سلام بھی پہ کر دے ہو تے علی ولی اللہ بھی پہ پڑھ دے ہو. اس لئے سام آکھیا تسی ویکھ کے بھی نہیں پہ من دے. آئے ہائے. اللہ نے سانو انہاں چ نبوت ہی عطا نہیں کی تھی جب تک اساں اللہ دی توحید دا نبی دی رسالت دا علی دی ولایت دا اقرار نہیں کیتا. امام اللہ بناتا ہے. کون بناتا ہے؟ اللہ. بندہ کسی نو امام نہیں بناتا. قبر چ روح ٹھنڈی ہوئے قبلہ فاضل علوی صاحب دی جملہ انہاں دا ہے. انہاں دے انداز وچ نہیں کیونکہ ساڈا لائٹ انداز ہے. انہاں دا ذرا اونچا انداز ہے. شیخ پورے آلیو قسم قرآن دی دیاں دتیاں امامت نہیں ملدی پتر دتیاں امامت ملدی. اوہو اوہو. مائیاں چھوڑ دیو بھائی چھوڑ دیو چھوڑ دیو. تھوڑا شور تھلے آ رہا ہے. چھوڑ دیو. وجہ یہ ہے کہ مسلمانہ علی دے پترانوں بھی مارے آ علی دیاں دیاں بھی مارے آ. ہائے قبول ہو. اس غم دے سوا کوئی غم نہ ویکھو.
چلو پھر میں کوشش کرنا سارے بندے عبادت شامل ہو جاؤ. شیخ پورے والے وہ پتراں چوں جناب عباس نو زیادہ ماریا. تے دیاں چوں علی دی وڈی دی ملکہ شام آن تے محمد دی ماں جناب زینب نو زیادہ مارے. سارے بندے رل گئے ہو. میں ویکھ رہا ہاں ہر اکھی چھال مار کے ہنج آ گئی ہے. عزا ہے نا تے مظلوم دا چیلم ہے. میں کوشش کرنا جیڑا کوئی رہ گیا ہے وہ بھی رل جائے. شیخ صاحب عباس دے ہاتھ کٹ کے مارے آنے, زینب دے ہاتھ بن کے مارے آنے. میں صدقے ہوں. اور انج مارے آنے کہ جس لئے زندان تو باہر آئے نے نا, کسرت نال کو چہرے سید بیٹھے ہو, میں معافی پیا منگنا, ماتمیاں تمہیں پیا منگنا. جملہ سخت آ گیا ہے, متبادل لفظ کوئی نہیں. انج ماریا نے کہ جڑے لے زندان تو باہر آئے نے, سجاد زینب نو نہیں سمجھان سکدا, آلیہ پتر نو نہیں سمجھان سکدا. کچھ حالات ٹھیک ہو گئے نے. کوئی 1450 مومن گیا ہے زیارات تے. اگلے سال مولا کرے گا سارے حالات ٹھیک ہو جان گے تے ہر کوئی جائے تے اپنی اکھی نال جا کے ویکھے جتھے ویر مریندا رہا ہے تے بہن ویندی رہی ہے. تے جڑے ویکھ آئے ہو انہاں نال میں گل کرن لگا. ایک مقام دا نام ہے قطارہ علی. جڑے زائرین گئے ہو تے اس مقام تے گئے ہو انہاں نال میری گل ہے. اے بالکل کربلا دی حد تے سعودیہ دا بارڈر. ایک چشمہ ہے. یہ چشمہ کیوں ہے بھی ایک جنگ تو تواڈا اور میرا مرشد علی واپس آئے نا, دیاں دے پردے ہونے. ایک مقام نو لالا جی علی آ کے نا سجا ہاتھ رکھ کے چمیاں بھی ہیں تے رنا بھی ہیں. تیری ہائے قبول ہوئے. اس مقام تو بالکل 11 قدمہ تے وہ چشمہ ہے. 11 قدم ٹر کے نا علی بادشاہ اس مقام تے بیٹھے نے تے انجا ہاتھ نال ایک پتھر ہٹایا ہے تے تھلے چشمہ جاری ہویا ہے. بندہ شیعہ ہوئے تے جنہوں پتا ہے بھی علی کون ہے تے زینب کون ہے, وہ دی چھال مار کے ہنج نہیں آئے گی تے پھر وہ مجلس سے حاضر نہیں ہوئے گا. جویں جویں چشمے چو پانی نکلدا ہے نا اوویں اوویں علی دیاں اکھاں وسدیاں نے. ترما بن عدی بن حاتم تائی, اے سجے پاس ہے نا میرے مولا دے. قدمہ تے ہاتھ لا کے ہولے جوا دا مولا اسی ڈینڈے پئے ہاں. مولا اس جانوں بھی چومیا جے. مولا ہن جویں چشمے دا پانی نکلدا ہے تواڈیاں اکھاں پئیاں وستیاں. مولا دسو تے صحیح کیوں روندے ہو؟ ہر ماتمی دا ہاتھ سینے تے آ جائے گا. اس لئے علی جیا امام رو کے آدھا ہے اس مقام تے سال دے بعد میری تسی زینب آنا ہے. مرحبا مرحبا. تے جس لئے سال دے بعد آئیے نا علی دی دی, آج جو جگہ موجود ہے جی زیارت گاہ بنی ہوئی جتھے معامل تو لتھی ہے دی علی دی. بندہ بڑا حوصلے والا ہوئے گا جدی چھال مار کے ہنج نہیں آئے گی. تے جس لئے لتھی ہے نا
اس لیے انج کر کے چشمے ال ویکھ کے آدیے بابا توں تے بڑے انتظام کیتے ہیں، میرا تے 3 دناں دا تسا ماریا نے، میرا تے پانی منگدا ٹریا۔ جابر بن عبداللہ انصاری امام حسین بادشاہ دی قبر دا زائر مجاور حضرت عباس دی قبر تے اس لیے متھا لا کے پیا روندا ہے، تے جس لے کربلا دی نگری ہلی ہے نا، اس لے جابر سر چ آ کے آدا ہے ام البنین دا پتر قیامت آنے والی ہے۔ اگلے جملے تے معاف کر دیا جی، میں سارے تو معافی پیا منگنا جی، ہاتھ بن کے پیا منگنا۔ جلے جابر یہ گل کی ہے نا، اس لیے عباس دی قبر چو آواز آئیے او آ گئی ہے جنہوں مسلمانہ بڑا ماریا ہے۔ تے بھج پیا جابر دوڑدا ہویا جس لے اس مقام تھی آیا نا، تے مہاری پھٹے ہوئے کپڑے تے 3 اٹھاں دا قافلہ، تے جابر نہیں سنجھان سکیا، تے ہولے دے پوچھدا مسافر یہ تیرے نال پردہ دار نے یہ ٹر سکدے نے؟ جڑے لے جابر گل کیتی ہے نا، سجاد دیاں اکھاں دی رت ودی تے ہولے جو فرمایا اگے نہ ٹر سکدے ہون ٹر سکدے نے۔ کتنا ٹرنا ہے؟ جابر آدھا 9 میل۔ کئیاں بندیاں ہائے کیتی ہے، کئیاں نو شاید سمجھ نہیں آئی۔ جڑے لے 9 میلاں دا نا سنیا نا، اس لے برا دی قبر ال ویکھ کے علی دی دھی آدھی ہے اے اپنی قسمت ہے نا، شام چومی 9 میل تیری جاگیر چومی 9 میل ٹری ہے دھی علی دی۔ ساریاں مستوراں حسین دی قبر تے آئیاں نے، کلے سجاد عباس دی قبر تے آئے نے۔ ماتمیوں مستوراں قبر تے بہ گئیاں نے، سجاد منہ دے باہر جان پائے نے۔ انج زخمی بائیں چاچے دی قبر نہ لا کے نا، تے جناب سجاد دی ہولے ہولے آواز آندی ہے چاچا چاچا اے کیڑے لے صلاح کیتی ساجے؟ اساں کربلا تے جانا ہے، شام جانے تے سجاد جانا ہے۔ چاچا کربلا جانا کوئی اوکھا نہ ہو، چاچا شام جانا بڑا ہی اوکھا۔ علی دا پتر ہے نا، شہید بھی ہیں۔ ایک باری قبر چو باہر نکل کے مینوں دستے صحیح ہے نا، سارے چو زینب کیڑی ہے؟ چاچا اسی انج جڑ گئے ہاں، سانو کوئی اپنا سنجھاندا ہے نہ بیگانہ سنجھاندا ہے۔ 3 دن برادیاں مہمان رہیاں، بلکہ لالا جی میں ذاکری یہ چنج آکھاں 3 دن علی دی دھی سال دے بعد بیراواں دا چیلم کیتا، تے تیسرے دن اٹھ کے نا ہر مستور معاملے چاہ گئی۔ تے سجاد ڈٹھا کیے اصغر دی ماں کلی دھوپ تے بیٹھی ہوئی، تے سجاد قریب آ کے آدھے اما رباب، اما آؤ نا وطن چلیے، میں سوکھا پڑھ لیا ہے۔ کئیاں بندیاں صرف آئے کیتی ہے تے سوکھا سن لیا ہے۔ اس لئے سجاد دے پاسے ویکھ کے آدھی ہے سجاد کیڑا وطن؟ سجاد میرے تے تھوڑے نال 3 رشتے ہیں، شور پتر تے دی۔ شور پتر میرا اے ستا پہ ہے، دی میری کلی شام وچ رہ گئی ہے۔ سجاد میں وطن تے جا کے کی کرنا ہے؟ اے گل سنی ہے علی دی دی میری سینڈ کنڈ پچھو آ کے آدھی ہے رباب جے تو نہیں نہ جانا تے میرے وطن دا نام ہی شام ہے، تیری سونی ہے تو صدقے۔ میرے وطن دا نام ہی مدینہ نہیں، مدینہ نانے محمد دا ہے، میرے وطن دا نام شام ہے، پھر میں بھی نہیں جاندی۔ اس لئے رباب دی آواز آندی ہے پھر میں نو ایک گل کر لین دیو۔ تلیاں ٹیک کے اٹھیے تے حسین دی قبر دے سامنے آ کے آدھی ہے تو 3 دنوں دا تسا ماریا گیا ہے نا۔ بابا جی قسم قرآن دی 10 محرم تو لے کے نا تے 11 محرم تک 2 باری بی بی بولی ہے،
ایک باری جدو 10ویں دے دن امام حسین دا زلجنا آیا نا خیمے تے بہنا گل لگیاں نے تے جناب زینب پوچھیا کتھے لہائے کلثوم دی آواز آندی ہے بھی مارن والے کتنے آئے رقیہ دی آواز آندی ہے کتنے تیر لگے سو بندہ بڑا حوصلے والا ہوئے گا جڑا سینے تے ہاتھ نہیں مارے گا سارے تو آخر تے اصغر دی ماں آئیے دووے باواں مرت جس دے گالے چ پا کے آدیے جدن مارے آنے پانی پیتا سو مرحبا مرحبا اپنی بولی چاہتا ہے اصغر دی ماں تسا مارے آنے میری سین آدیے تو تسا مارے آ گیا نا تے جدن میں شام گئی ہاں تیری لاش دھپتے آئی تو کربلا چ حصہ منگیا ہے تے میں اصغر دیتا ہے تیری بہن شام چ حصہ منگیا ہے تے میں سکینہ دے آئی ہاں اس لئے رو کے سین رباب دی آواز آندی ہے چادر وہ آئی جیڑا تیرا قاتل لٹ کے لے گیا ہے میں تیری قبر تے کھلو کے وعدہ پہ کرنی ہاں جب تک جیاں گی نہ ٹھنڈا پانی پیاں گی نہ چھانتے پاواں گی کیوں شیخ پورے آلے ہو پھر بیٹھی اصغر دی ماں چھانتے پیتا سو ٹھنڈا پانی اللہ بھلا کرے مختار دا مختار تختے آئے نا تے قاتلہ مالونہ دے سال قلم کر کے اس بھیجن مدینے ابراہیم بن مالک اشتر دے ہاتھ تے ابراہیم جس لئے واپس آیا نا تے مختار آدھا کو حال سنا ابراہیم زمین تے متھا مار کے آدھا کیڑا حال سناواں سجاد انجے رات پہ آ رہا ہے سلامی دیندہ آوی تے نال پیغام بھی دیندہ یاد آئی چاچا جتنے مرضی یعنی قاتل مار میری ماں جنتیں چھانتے نہیں آئی مرحبا مرحبا مختار آدھا سارے انو چھڑ دیو ہرمل نو لب کے لائے ہو 3 دن دے بعد جس لئے سپائی ہرمل نو لے کے آئے نا تے بلا مبالغہ مختار انج مٹی تو اٹھیا ہے تخت تے نہیں بیٹھا مٹی تو اٹھیا ہے تے انج کھبا ہاتھ ہرمل دے گربان چ پا کے نا تے سجے ہاتھ نال مختار دے منہ تے تماچا مار کے آدھا بے حیا او پتر تے لیلا دا بھی کربلا چ مارے ہے او پتر تے فروا دا بھی کربلا چ مارے ہے او حرام زادہ تو کس رنگ نال علی اصغر نو مارے ہے رباب نہ ٹھنڈا پانی پین دیئے نہ چاہتے بھئی دیئے اے آدھا مختار نہ پوچھ مرن تو پہلا مر ویسے مختار آدھا نہیں 10 تاریخ چاہے گا قیامت تائیں مومن سنن گے عبادت کرن گے ہن معاف کر دے ہوتے جملہ پڑھ دے ہاں اس لئے ہرمل کتا مختار دے سامنے کھلو کے آدھا مختار میں تیر ایڈا وزنی تیرے پیر دے پتر نو مارے ہے اگر تیرے پیر نے اپنے پتر نو بازو دا سہارا نہ دیتا ہوندا تے جتھوں تے میرا تیر جاندا اوتھوں تے اصغر بھی نال ہی لگا جاندا مرحبا جی بسم اللہ جی بسم اللہ میں تم سونا لگتا ہے جی میں بسم اللہ کرا جتھوں تی میرا تیر جاوے اوتھوں تی صغیر جاوے مختار سال قلم کیتا ہے ہرمل دا سر لے کے نا تے مختار خود مدینے آیا تے سید الساجدین دروازے تے آ کے آدھے نے چاچا تیرے ساڈے تے احسان زمین نال ویکھ کے آدھا میں احسان واسطے تے نہیں آیا میں تے دسن آیا ہرمل مارا گیا ہے فرمایا چاچا کچھ منگنا میں سجاد تینوں دیاں ہرمل ماریا گیا ہے کچھ منگ میں تینوں دیاں مختار آدھا نہیں میں منگن نہیں آیا بندہ شیعہ ہوئے تو صرف ویکھے میرے پاسے جڑے لے مختار آکھے نا میں منگن نہیں آیا سجاد ہولے جو فرماندے نے شرما نہیں مانگ منی اپنے دور دا علیاں اس لئے زمین تے متھا مار کے آدھا پھر منگدہ ہیو کو جاں
تیری ماں ٹھنڈا پانی بھی پیوے چھاں تے بھی پاوے سجاد دی رت ودی ہے فرمایا چاچا سوال اوکھا کیتا ہی چاچا میں ماں کول جانا سید الساجدین اتھے آئے آؤ بسم اللہ انتظار ہی مینوں بس میں بیان کرن لگا سید الساجدین اتھے آئے جتھے اصغر دی ماں دھوپ تے بیٹھی ہے جنہ دیاں جولیاں جو اولاد کوئی نہیں نا میں امام حسین دا مدا خانہ میں پیانا ایک وقت ایسا ہونا لائے پھر منگ لمی اصغر دی ماں جتھے باندھی ہے نا دھوپ تے سجے کھبے دو ریت دیاں قبراں بنا کے باندھی ہے ایک قبر تے انگل نال لکھ دی ہے یہ علی اصغر دوجی تے لکھ دی ہے سکینہ تے جڑے لے سجاد سامنے آئے نے نا تے فرمایا اما رباب سر چاؤ اما میں تو دیکھو نا میں کون آیا کھڑا شیعہ بندہ سمجھے گا انج زخمی ہاتھ دا اشارہ کر کے نا تے رباب دی آواز آندی ہے باکر دی زندگی ہووی چھاں تے ٹر جا زمین بڑی گرم ہے تھوڑے بندیاں ہائے کیتی ہے نا اتنی گرم زمین ہے سجاد کسے لے سجا پیر چاہندے نے کسے لے کھبا پیر چاہندے نے تے روندے اسے واسطے ہاں جتھے سجاد 2 منٹ نہیں کھلو سکیا اللہ جانے اصغر دی ماں 5 سال کمیں بیٹھی رہی ہے فرمایا اماں میں آپ نہیں آیا چاچا مختار آیا ہے حرمل مارا گیا ہے تو سن صرف آئے کیتی ہے نا تے جس لے رباب حرمل دا نا سنیا نا تے دووے ہاتھ اصغر دی قبر تے مار کے آدیے لکھ مارے جان میرا کیڑا اصغر ولیا ہے سجاد میں تے تواڈے ویڑے چ خالی آئی ہے فرمایا اماں میں آکھیا چاچا مانگ اس منگیا آئیو کو جے تیری ماں ٹھنڈا پانی بھی پیوے چھاں تے بھی باوے اس لئے میری مخدومہ دی آواز آن دیئے امام بن کے حکم نہ دیں فرمایا نہیں میں پتر بن کے آیا میری سینا دیئے جے پتر بن کے آیا نا تے پھر ایک توں چا من تے میں چھاں دے آبانی ہاں فرمایا اماں حکم کرو رباب دی آواز آن دیئے تو اکھیاں دی رات روک فرمایا کیویں روکا ان آکھی نال سکینہ نو تماچے لگ دے ویکھے نے ان آکھی نال ماں نو بازاراں وچ چادراں منگدیاں ڈٹھا ہے مرحبا مرحبا فرمایا جی میں تینوں ماں تے بہن دس دی ہے نا مینوں تیرے بابے دی لاش دھوپ تے پہ دس دی ایک گل سن کے نہ روندے ہوئے سجاد اتھے آئے نے جتھے علی دیاں دیاں برا دا صفے ماتم بچھائی بیٹھیاں پھپھیاں دے سامنے اچا رونا ہے برا دی نسل دی محافظہ مٹی تو اٹھی ہے ایتھو پتر دا متھا چم کے آدھی ہے ہن کیوں انج رونا ہے کوئی ہور شام ہے فرمایا اماں چاچا مختار آیا ہے حرمل دا سر لے آیا ہے میں آکھیا چاچا مانگو سو منگے آئیو کو جے تیری ماں ٹھنڈا پانی بھی پیوے چھاں تے بھی باوے اماں منت لاؤ نا میری سفارش کرو میری اماں رباب نو آکھو چھاں تے آ جاوے تو سا بڑے آرام نال گل سنی علی دی دی یہ گل سن کے نا تے پتر دے پاسے ویکھ کے آ دیے جا مختار نو آ کفن لے آوے میں رباب نو چھاں تے لے ترائیوے دیاں علی دیاں اٹھ کے ٹریاں اوتھوں میرے رباب دی نگاہ پئی معاف کرے ہے کئی باری اصغر دی ماں کوشش کیتی کہ میں اٹھ کے علی دیاں دیاں دی تعظیم کراں شیخ پورے آلے ہو اصغر دی ماں اٹھ دی آئی منہ دے باہر جھان پاؤں دی ہے کوئی دھپان دے بے کے نئی فتنی ہو گئی زخمی ہاتھ متھے تے رکھے میں لکھ بسم اللہ کراں میرے سردار حسین دیاں بہنا تو بڑے آرام نال سنے آئے علی دی دیوین کر کے آدھیے رباب آج میں سردار بن کے نہیں آئی ردی بن کے آئی ربا نو مان کہندے ہوندے نو
असगर दी मां दी आवाज आंदी है दी अली दी दियां दे मान पेके घर दे मेरी सैना दिए पेके घर चो कहंदे ते मान आउंदे ने फरमाया मां ते प्यो ते बंदा बड़ा हौसले वाला है जेड़ा सीने ते हथ नहीं औलाद अली दी दीवान कर गया दिए रुबाब जिस मस्तूर दी मां भी ना होए फरमाया मां प्यो तो बाद मान बिरामा दे पुत्रा की जिंदगी होगी जड़े बिरामा का नाम आया जख्मी दी अली दी दोवे हाथ सर दे रखे न ते रो रो के खड़ी आदिए रुबाब मेरे पास वेख मेरे मुक गए माल ओ बिरामा दे जदा शाम गरीब आ गई ओ मेरी चादर लह गई नहीं इंज नहीं एक मंजिल बुलंद करो तो मैं मिंबर छोड़ा मेरी सैना दी ये रुबाब मेरे पास वेख मेरी साफ बिरामा दी मारी गई है बिरामा तो बाद अज पहली बारी मैं मंगे नहीं आ मैनू खाली ना मलाई मेरी मां खाली वल आई जख्मी हाथ बन के रुबाब दी आवाज आंदी है दी अली दी मैं के दे सकनी आ मेरा सारा तरका करबला का गई फरमाया और कुछ नहीं मंगदी उठ छात आ मेरा सजाद पिया रोंदा है मेरी सैना दिए मेरा कदम छात नहीं आना मैनू सजाद नाल गल करन दे मेरी सैना दिए सजाद अपने हाथ नाल मैनू दफन कर नहीं मेरा पुत्र मां दी गल याद रखे गुसल वास्ते पानी ना मिली मेरा कोई गिला नहीं सजाद कफन वास्ते कपड़ा ना मिली मेरा कोई गिला नहीं सजाद मां दी गल याद रखे जदन मैनू कबर चलावे असगर दा चोला मेरी कबर है आवाज आंदी है मैं अल्लाह दे दरबार जाग सा मेरा अल्लाह ओ मेरा मां नू मां नहीं आ सकदा